للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى. صدق اللہ مولانا العظیم. بلغنا رسولہ النبی الکریم الامین. نحن ولا ذالک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. یا رسول اللہ انظر حالنا. یا حبیب اللہ اسمع قالنا. اننا فی بحر ہم مغرق خذ بأیدینا سہل لنا اشکالنا. شاہ است حسین بادشاہ است حسین. دین است حسین دین پناست حسین. سرداد نداد دست در دست یزید. حقا کے بنا لا الہ است حسین. گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسارا. پیر کامل کاملارا رہنما. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود پاک پڑھو سارے مل کے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. درود شریف پڑھن تو چجکنا نہیں. چجکنا مالیاں ہور بڑیاں باتاں نے. درود پاک کھل کے پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین. زمانے والو گواہ رہنا. حسین کربل کو جا رہے ہیں. زمانے والو بس تم گواہ رہنا. حسین کربل کو جا رہے ہیں. بالکل آسان الفاظ نے. سارے مل کے آکھو. زمانے والو گواہ رہنا. حسین کربل. خوش نصیب ہو جے تسی یہ گواہی دے چھڑو دے. وگرنہ ایتھے گواہیاں اللہ دے قرآن نے دیتیاں نے. نبی دے فرمان نے دیتیاں نے. میری تیری گواہی دی ہوتی حیثیت تے کوئی نہیں. جس طرح حضرت یوسف علیہ السلام نو خریدن واسطے مائی اٹی لے کے ٹر گئی سی. کسی آکھیا سی کہ کدی اٹیاں تو میں یوسف مل دے نے. اس آکھیا کہ مینوں بھی پتہ ہے اٹیاں تو یوسف نہیں مل دے پر خریداراں میں تے نہ آ جائے گا. اس واسطے انہاں گواہ میں ساڈا بھی نہ آ جائے. سارے مل کے کہہ لو. زمانے والو گواہ رہنا. حسین کربل کو جا رہے ہیں. زمانے والو گواہ رہنا. حسین کربل کو جا. زمانے والو گواہ رہنا. حسین کربل کو جا رہے ہیں. حسین کربل کو جا رہے ہیں. لٹا
کے اپنے جگر کے ٹکڑے لٹا کے اپنے جگر کے ٹکڑے نانا کی امت بچا رہے لٹا کے اپنے جگر کے ٹکڑے سب کو مل کے لٹا کے اپنے جگر کے ٹکڑے نانا کی امت بچا رہے ہیں نہ بند ہوگا حسین لنگر نہ روک پائیں گے ذکر سرور نہ بند ہوگا حسین لنگر نہ روک پائیں گے ذکر سرور حسینیوں سے الجھنے والے حسینیوں سے الجھنے والے خود اپنی الجھن بڑھا رہے ہیں یہ قبر اشر وچ پتہ لگنا نا کہ حسینیوں سے الجھنے والے حسینیوں سے الجھنے والے خود اپنی الجھن اور مولا حسین کربلا شریف کیوں گئے اتنا سونا شہر مدینہ اتنی سونی گدی جدے تے نائب رسول بن کے بیٹھے سن کربلا شریف اتنی مصیبتاں کیوں گئے یزید اسلام کی رگوں پر ستم کے نشتر لگا رہا تھا یعنی یزید اسلام دیاں حداں نو توڑ رہا سی اسلام دیاں حداں نو کمزور کرنا چاہ رہا سی یزید اسلام کی رگوں پر ستم کے نشتر لگا تھا آئی حسین کی صدا کے ٹھہرو ہم کربلا کو آ رہے ہیں آئی حسین کی صدا کے ٹھہرو ٹھہرو آئی حسین کی صدا کے ٹھہرو ہم کربلا کو آ رہے ہیں سبا کو مل کے زمانے والوں بس گواہ رہنا حسین کربل کو جا رہے ہیں لٹا کے اپنے جگر کے ٹکڑے لٹا کے اپنے جگر کے ٹکڑے نانا کی امت اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم نور مجسم شفیع معظم فخر آدم و بنی آدم ختم الرسول دنائے سب المولا کل تاجدار ختم نبوت صاحب شمس الدہا امام الانبیاء شب اسرا کے دلہا احمد مصطفیٰ جناب حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا صلی اللہ علیہ وبارک وسلم دی پاک بارگاہ عالیہ دے اندر درود و سلام دان گنت نظرانہ عقیدت و محبت پیش کرن تو بعد انتہائی شفقت دے لائق زینت القرآ استاذ الحفاظ برخوردار عزیزم حافظ محمد زہیب منیر کیلانی برخوردار نے بڑی عقیدت دے نال بڑے احترام دے نال بڑے ذوق تے بڑے شوق دے نال اج دی اس محفل پاک نو سالانہ محفل پاک نو ترتیب دیتا اور حافظ صاحب دی ساری ٹیم جنہاں نے مل کے اج دی اس محفل پاک دا اہتمام انتظام کیتا پانی دے چھڑکاؤ تو لے کے تے لنگر شریف دے آخری دانے تک جنہاں نے اہتمام کیتا رب کائنات سب نو اپنے کرم وچوں وافر رحمتہ نصیب فرمائے
آمین ثم آمین۔ اسٹیج دے اوپر علماء کرام، نعت خوان نشیر لسان، مہمانان گرامی، معززین علاقہ، جتنے بھی احباب تشریف لے آئے ہو، میں اگر ایک ایک دا نام لواں تے ہو سکتا ہے سب نہ جان سکاں، لیکن جنہ دی محفل وچ آئے ہیں نا وہ نام بھی جان دینے تے خاندان بھی جان انشاءاللہ چند منٹ جو حافظ صاحب نے ذمہ لگایا ہے حاضری پیش کر کے گفتگو دی اختتام تک جاواں گا۔ رب کائنات نے اپنے پاک کلام دے اندر ارشاد فرمایا جڑا اللہ دا قرآن بھی ہے تے نبی دی زبان بھی۔ پہلے فضائل بالکل مختصر انداز دے نال، کیونکہ میرا فرض منصبی ہے، اگر میں اس منصب پہ بیٹھ کے شان اہل بیت اور شان آل رسول، خاندان رسول دی بات نہ کراں، میرا تے تیرا بیٹھنا بھی غداری ہے، اٹھنا تے چلنا پھرنا بھی غداری ہے۔ اس تو بڑا غدار کون ہو سکتا ہے جڑا آل رسول دا ذکر نہ کرے؟ وفادار اوئے جڑا نبی دے اصحاب تے آل تے خاندان تے ازواج تے اولیاء دی غلامی اختیار کردا ہے۔ رب کائنات دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے غلاماں نو کول بٹھا کے نا ایک خطاب فرمایا، تقریر فرمائی۔ خطاب کی سی؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے غلاموں وقت یاد کرو جدوں تسی اپنی بیٹیاں دا قتل عام کر رہے سو، وہ وقت یاد کرو جدوں تسی ہمسایاں دے حقوق غصب کر رہے سو، وہ وقت یاد کرو جدوں غلاماں نو پیراں دے تھلے مسل کے گزر رہے سو، وہ وقت یاد کرو جدوں تسی کسی اپنے تے بیگانے دی پہچان نہیں سو کر رہے، وہ وقت یاد کرو جدوں تسی ستارہ نو خدا مان کے بہ گئے سو، وہ وقت یاد کرو جدوں تسی سورج تے چاند نو الہ مان کے بہ گئے سو۔ ایسے حالات وچ اللہ نے مینوں تواڈے درمیان بھیج کے تانوں غلط رستے تو ہٹا کے تے نور والا رستہ عطا فرمایا۔ عرض کیتی یا نبی اللہ بالکل اسی طرح ہی ہیں، آج اسی ماما دے پیران چمنے آ اس واسطے کہ تساں فرما دیتا ہے الجنت تحت اقدام الامہات کہ مومنوں اساں تہاڈی جنت ماما دے پیران تھلے رکھ چھڈیے۔ فرمایا اے ماما نے جنہاں نوں موڈیاں تو چک کے مکے دی منڈیاں وچ ویچ دے سو جا کے اج ماما دی قدر ہو گئی۔ اے باپ نے جنہاں نوں پوچھن واسطے تیار کوئی نہیں سی، اج باپ دی زیارت کرنا مقبول حج دا ثواب ہے۔ یا نبی اللہ سب کچھ تساں دسیا ہے، یہ سب کچھ تہاڈا کرم ہویا ہے، یہ سب کچھ تہاڈا ساڈے اوتے رحمت نازل ہوئی ہے، کرم ہویا ہے۔ یا نبی اللہ اگر تسی تہاڈیاں نیکیاں سی گننیاں چاہیے تے گن سکدے ہی نہیں۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تسی اتنی دور جہالت وچ نکل چکے سو کہ تسی جہنم دے گڑے تے پہنچ چکے سو، ان قریب سی کہ تسی جہنم دے اندر گرا دتے جاندے۔ یا نبی اللہ پھر تواڈے آن دی برکت دے نال ساڈے کولو جہنم دا دیوارا اسی دیوارے تو ہٹ گئے۔ فرمایا میں تانوں جہنم وچوں کڈ کے جنت دا وارث بنا چھڈیا۔ آؤ قرآن بھی سن لو، اللہ دا قرآن اعلان کرتا ہے وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُمْ مِنْهَا۔ قرآن سن کے جڑے بندے دے سینے دے اندر ٹھنڈ نہ پوے، اپنے ایمان دا پتہ کرے او دا ایمان کس نکر دے اندر لگا ہوئے ہے۔ رب کائنات نے اس قرآن دے اندر وہ شان رکھی ہے۔ رب نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ رب کائنات نے اس قرآن دے اندر اے مقام رکھے آئے۔ رب کائنات نے فرمایا وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ فرمایا ساری رات کسے کہانیاں پڑھ دے رہو، ساری رات گلاں کر دے رہو، تواڈے تے اللہ دی رحمت نہیں ہوے گی۔ اللہ دا قرآن گواہ ہے۔ فرمایا وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ
القرآن فاستمعوا له وانصتوا لعلكم ترحمون۔ فرمایا ایک لمحہ تسی قرآن پڑھو، اللہ دیاں رحمتاں نازل ہو جان گیاں، رب دا کرم ہو جائے گا، رب دا فضل ہو جائے گا، رب دی رحمت ہو جائے گی۔ اللہ دا قرآن فرماندا ہے وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم مِّنْهَا۔ فرمایا وقت یاد کرو جدوں تسی ٹردے جہنم دے کنارے تے پہنچ چکے سو، ان قریب تسی گرا دتے جاندے، او وقت یاد کرو جدو اللہ نے تو شان والا نبی دیتا وما ارسلناک الا رحمتا للعالمین۔ فرمایا جدو رحمتہ والا نبی توڑے وال چل کے آیا، توڑے تے رحمت ہوئی، توڑے تے کرم ہویا، توڑے تے فضل ہویا۔ فرمایا اس حال دے اندر جتنیاں میں توڑے تے نیکیاں کی دیاں نہیں، یا نبی اللہ گنن بھی لگ بھئیے، گن سکدے نہیں۔ اللہ کے نبی فرمایا میں نہ دا کچھ صلہ چاہنا، یا نبی اللہ کی صلہ دے دئیے، مال پیش کر دئیے۔ فرمایا انما انا قاسم واللہ یوتی۔ فرمایا منو رب نے توڑے مال کا محتاج نہیں رکھیا، منو اللہ دیندہ میں تقسیم کر چھڑنا۔ فرمایا منو اللہ نے محتاج نہیں رکھیا کہ تسی دے وہ۔ فرمایا منو اللہ نے سرخ و سفید خزانے دیتے نہیں۔ فرمایا منو اللہ کریم نے اتنے خزانے عطا فرمائے نہیں جنہ دا شمار گنتی تو بار ہے۔ عرض کی دی یا نبی اللہ پھر کیڑی چیز ہوئے؟ اللہ کریم دے پیارے نبی نے فرمایا اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ فرمایا میریاں نیکیاں دا صلہ دینا جنا تے ایک کوئی گال ہے یا نبی اللہ کی۔ فرمایا میری آل نال پیار کرے آج، ڈٹ کے بولو میری آل نال ہے، سارے بولو میری آل نال ہے۔ حافظ صاحب تھوڑے کول آئی تو 4 سال پہلے 2 سال پہلے آئے، جو کیفیت سی گاؤں دی مسجد دی وہ بھی تھوڑے سامنے، اور اے بھی کیفیت تھوڑے سامنے میں حافظ صاحب دے اس حوصلے دی داد واسطے ایک حدیث پڑھ کے اس تو بعد اگے چلیں گا۔ ساڈا بچہ جدو پیدا ہوندہ ہے نا، ذرا گل نوں سمجھنا، پیدا ہون تو بعد جدو بولن دے قابل ہوندہ ہے، اسی سب تو پہلے ہر ماں باپ فیصلہ کردہ مسلمان اسی بچے نوں پہلے قرآن پڑھائیے۔ اے فیصلہ کر دے کی کریے بچے نوں پہلے؟ مقصد تقریر کرنا ہے نہیں کہ میں بھی زور لا کے ٹر جانتے تو انہوں بھی سمجھ نہ آوے، میں بھی طویل سفر کر کے آیا تے جے بات بھی سمجھ نہ آئی تے میرے آن دا تے توڑے بینڈ کوئی مقصد نہیں ہونا۔ جدو بچہ بولن لگے نا تے اسی آنے پہلو قرآن پڑھا لئیے۔ اللہ دے نبی نے نا سانو ایک ترتیب دسی، یہ گل او چنگی ہے جڑی مصطفیٰ نے آکھی۔ ساڑھے کیتے فیصلے تے غلط بھی ہو سکتے ہیں، لیکن حضور کو پوچھنے ہیں یا نبی اللہ اے توڑے غلام توڑی بارگاہ سوال کر دینے کہ ساڑھا بچہ ان بولن دے قابل ہو گیا ہے، گل سنن تے سمجھن دے قابل ہو گیا ہے، اسی سب تو پہلا بچے نو کی پڑھانا ہے؟ بات سمجھ آئی کہ نہیں آئی؟ چھوٹے چھوٹے بچیاں نے آکے نعت شریف پڑھی، تلاوت کی تھی، دل خوش ہو رہا سی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو پہلا جدو توڑا بچہ بولن دے قابل ہوئے سمجھ آ رہی ہے کہ نہیں؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو تیرا بچہ بولن دے قابل ہوئے، جدو تیرا بچہ تیری گل سمجھن دے قابل ہو جائے، سب تو پہلا جڑا کام کرنا ہے یا نبی اللہ کی کرنا ہے؟ فرمایا ادبو اولادکم، فرمایا ہے سب تو پہلو اپنے پتر نو میرا ادب دسنا۔ حضور بھی تے فرما سکتے سنا پہلو قرآن پڑھا لئی،
لیکن حضور نے فرمایا ادبوا اولادکم، فرمایا سب تو پہلا میرا ادب دسنا ہے، کیونکہ میرے نبی جان دے سن بچے نو قرآن ادوں پڑھایا جائے جدوں نو قرآن دے ادب دا پتہ لگ جائے، قرآن دے احترام دا پتہ چل جائے، صاحب قرآن دا ادب دا پتہ چل جائے۔ اس وجہ تو پڑھے لکھے لوگ بھی گمراہی دی پٹڑی تے چلے جاندے ہیں، جس طرح میرے پیرے باہو فرما گئے ہیں علم پڑھیا پر ادب نہ سکھیا، کی لینا علم پڑھ کے تسبیح پھری پر دل نہ پھریا، کی لینا تسبیح پڑھ کے چلے کٹے پر ککھ نہ کھٹیا، کی لینا چلیا وڑ کے جاگ بنا دودھ اے جم دے نہیں پامی لال ہوئے کڑے کے حافظ منیر جیڑا کردار ادا کر رہے ہیں، سب تو پہلے بچہ نو نبی تے نبی دی آل دا ادب سکھا رہے، پھر قرآن بھی پڑھنا سکھا رہے۔ میں دسنا چاہنا کہ اللہ دے نبی دا حکم یہ ہے، فرمایا ادبوا اولادکم، فرمایا سب تو پہلا اپنی اولاد نو میرا ادب دسنا ہے، انہوں نے دسنا نبی دا ادب کیے، انہوں نے دسنا نبی دا احترام کیے، انہوں نے دسنا نبی دی ذات دا مقام کیے، انہوں نے دسنا نبی دا شان کیے، انہوں نے دسنا نبی دے غلامان ہیں، حضور دا کنی ادب کیتا ہے۔ جدوں میرے نبی وضو کر دے سائیں، نبی دے غلام وضو والا پانی زمین تے گرن نہیں سن دیں دے، اے حضور دا ادب ہے۔ فرمایا دسنا ہے اپنی اولاد نو، جدوں میرے نبی اپنی زلفاں مبارکہ ترشوان دے سن تے زلفاں دے بال زمین تے گرن نہیں سن دیں دے، فرمایا دسنا ہے جدوں میرے نبی قدم زمین تے رکھ دے سن تے صحابہ تلیاں نچھاور کر دیں دے سن، فرمایا میرا ادب دسنا ہے کیونکہ علم پڑھیا اشراف نہیں ہوں دے، جڑے ہومنے اصل کمینے پتل کدی سونا نہیں بن دے، پامیں جڑیے لکھ نگینے باج ادب دے نجات نہیں ہونی، پامیں مریے وچ مدینے فرمایا کہ نہیں، سب تو پہلا قرآن نہیں پڑھانا، سب تو پہلا ادب سکھانا ہے، فرمایا میرا ادب سکھانا ہے، یا نبی اللہ پھر کی کرنا ہے، فرمایا پھر میری آل دا ادب سکھانا ہے، یا نبی اللہ پھر کی پڑھنا ہے، فرمایا جب میرا ادب کرن لگ پین، میری آل دا ادب کرن لگ پین، پھر تسی انہوں قرآن پڑھانا ہے، پھر انہوں قرآن پڑھن دا مزہ آئے گا، پھر قرآن پڑھن دا لطف آئے گا، پھر انہوں پتہ چلے گا اے قرآن کے سر تے دھڑ نال سارے پڑھ دے رہے، منبر تے بے کے پڑھنا سوکھا، سبحان اللہ دی گونج وچ پڑھنا سوکھا، یاراں تے بیلیاں دی محفل وچ قرآن پڑھنا سوکھا ہے، پر میرے حسین نے نیزے دی نوک تے قرآن پڑھیا۔ پانچ تن کے گرانے کی
عظمت تو ذرا دیکھو سر نیزے پہ ہے پھر بھی قرآن سناتے ہیں۔ مولا حسین لجپال مرشد حسین اس واسطے مدینہ پاک نہیں چھوڑیا کہ میں جاہو جلال تے پیسہ تے عزت تے تکریم تے تخت و تاج آج لوگ گلاں کر دیں جی تخت واسطے لڑ دے رہے جی حکومتہ دی خاطر ایک جان دے گیا اور ایک تخت حاصل کر گیا میں کیا زبان نو لگام دے کنو کہہ رہے ہیں تخت و تاج انہا تختان تے تاجان دی لوڑ میرے مولا حسین نو کا دیئے جدے متعلق میرے نبی فرمایا ان الحسن والحسین سید الشباب اہل الجنہ فرمایا میرے دو میں شہزادے حسن تے حسین جنتی جوانہ دے سردار۔ ایک بندہ ملک دا وزیر اعظم ہوئے تے انہوں کو جا کے آکھے یار تیرے تے ایک نیکی کرنے ہیں تو ملک دی وزارت چھڑ دے تینوں ونی کے اندر کونسلر بنا چھڑنے مان جائے گا بولو وہ آکھے گا کوڑی رکھ لو ایہو جی عزت دی مینوں لوڑ نہیں کہ من ملک دی وزارت عظمہ تو ہٹا گئے ایک گاؤں دا ایک قصبے دا مینوں کونسلر بنانا چاہندے ہو یہ نہیں ہو سکتا میں کہتے نو پتا نہیں مولا حسن دا عہدہ کی ہے مولا حسین دا عہدہ کی ہے ارے وہ تھوک دے نہیں تو جنہ تختہ تاجان دی گل کرنا ہے وہ تھوک دے نہیں تخت سکندری پر بستر لگا ہوا ہے جن کا تیری گلی میں میں کہا انہوں نے انہا چیزاں دی لوڑ نہیں وہ تے جنتی جوانہ دے سردار نہیں آخے جی وہ تے دونہ دا پسج موازنہ پہ کردہ ہے تو کہندہ جی وہ بھی شہزادہ میں کیا زبان نو لگام دے کل مصطفیٰ کریم دے سامنے کیڑا منہ لے کے جانا ہی میرے حسین دے مقابلے دے اندر کس پلیت نو شہزادہ کہنے بیا میرے خیالے تنو دے کارنامیاں دا پتا نہیں میں تنو دے 2-3 کارنامے صرف تیرے سامنے رکھنا 12,000 دا لشکر لے کے کنی ہزار دا بولو 12,000 دا لشکر لے گئے ہتھاں وچ پتھر لے گئے کعبے تے حملہ کرنے والا یزید لان دی پھر لشکر لے گئے مسجد نبی دے اندر اذاناں بند کران والا یزید لان دی مسجد نبی دے اندر نمازاں بند کران والا یزید لان دی پھر مسجد نبی دے اندر گھوڑے بنن والا یزید لان دی پھر نبی دے 1700 صحابہ نو قتل کرنے والا جنہاں میں 700 حافظ قرآن صحابہ نے یزید لانتی ہے میں کیا کنو شہزادہ کہہ رہے ہیں شہزادہ جدی امی فاطمہ تو زہرہ ہے جدہ بابا مرتضی ہے جدہ نانا مصطفیٰ ہے جدہ کن میں چدان مصطفیٰ نے دیتی ہے جدیاں رگا میں خون رسول جی عظمت صحابہ میں کیا زندہ باد پر مولا حسن تے حسین والے ایک جڑے صحابی رسول بھی نے نالے خون رسول بھی نالے صحابی رسول تے نالے خون رسول پھر میں کیا کنہ دی بات پیا کرنا نہیں میرے نبی کریم علیہ السلام تشریف لے آئے نہیں سیدہ زارہ پاک دی گود دے اندر میرے آقا حسین آئے نے میرے نبی کریم علیہ السلام نے اپنے نواسے نو اٹھایا ہوئے اٹھا کے سامنے گود دے اندر بٹھا گئے اپنے نواسے دیاں کا چکاں پا گئے فرمایا پترا میں لگا تیرے کان میں چدان پڑھن میں کدی کدرے اذان نہیں آکی پہچان میں کون نانا جی تسی نبیاں دے سردار ہو کل نبیاں دے امام ہو فرمایا بیٹا کدی کدرے اذان نہیں آکی پر تیرے کان میں اذان آکھن لگا ماں پر میرے نال وعدہ کری میری دیتی ہوئی اذان دی لاج رکھنیاں میرا پترا میری دیتی ہوئی اذان دی لاج رکھنیاں
عرض کی امنا جی فکر نہ کرو ایڈی سونی لاج رکھاں گا قیامت دا دن ہوئے گا بڑے بڑے صوفیاں دے سجدے پیش کیتے جان گے کسے مخمل دے مسلے تے سجدہ کیتا ہوئے گا کسے صفا تے سجدہ کیتا ہوئے گا کسے کعبے دے حرم دے اندر سجدہ کیتا ہوئے گا کسے مسجد نبی دے کلیمہ دے سجدہ کیتا ہوئے گا پر نانا جی تو آڈے دوترے دے سجدے دا انداز کچھ وکھ رہی ہونا ہے فرمایا پترا کمیں دا سجدہ کریں گا عرض کی تھی نانا جی کوفے دے بازار ہونگے تے کربلا دا میدان ہوئے گا ہر پاسے لاشاں پیاں ہونگیاں کدھر اکبر دی لاش ہوئے گی کدھر علی اصغر دی لاش ہوئے گی کدھر انہوں محمد دے لاشے پہ ہونگے کدھر عباس دے بازو قلم ہونگے تلواران دے سائے دے ہیٹ کربلا دی تپ دی ریت تے تو اڈا نواسا سجدہ کر کے تو اڈی جیتی ہوئی اذان دی لاج رکھ جائے گا نانا جی بے فکر ہو کے اذان کہہ دے وہ میرے آقا نے اذان دیتی ہے پھر گڑتی نبیاں دے سردار نے دیتی ہے گڑتی دین تو بعد لوریاں دین دی واری آئی ہے سیدہ زہرا پاک لوریاں کیویں دیتیاں نے حسین نو چکیا تے قرآن پڑھیا وے لوری دیتی ہے قرآن پڑھیا وے جھولا جھلایا قرآن پڑھیا وے ستے نو جگایا قرآن پڑھیا وے آٹا گنیا قرآن پڑھیا وے روٹیاں پکائیاں قرآن پڑھیا وے دودھ پلایا قرآن پڑھیا وے فرمایا میرا پترا میرے قرآن پڑھن دی لاج رکھی عرض کی تھی امی جی فکر نہ کرو قیامت والے دن بڑے بڑے کاریاں دیاں تلاوتاں پیش کیتیاں جان گیاں پر تواڈے پتر دا انداز کچھ وکھرا ہوئے گا فرمایا پترا کیویں دی تلاوت کریں گا عرض کی تھی امی جی سر نال تے ہر کوئی تلاوت جسم نال کردا نظر آوے گا کسے مخمل دے مسلے تے تلاوت کیتی ہوئے گی کسے سبحان اللہ دی گونج وچ قرآن پڑھیا ہوئے گا کسے منبر تے بیٹھ کے قرآن پڑھیا ہوئے گا کسے مسلے تے بیٹھ کے قرآن پڑھیا ہوئے گا پر امی جی تو اڈے پتر دی تلاوت کچھ وکھری ہوئے گی فرمایا پترا کیویں دی تلاوت کریں گا عرض کی تھی امی جی کربلا دی تپ دی ریت تے جسم ہونا ہے تے سر نیزے دی نوک تے ہونا ہے تے قرآن پڑھ کے تو اڈے پڑے ہوئے قرآن دی لاج رکھ جاؤں گا امی جی فکر نہ کرو بے فکر ہو کے لوریاں دے لو پھر وہ بھی ویلا آیا وہ بھی وقت آیا جدو مدینہ پاک چھوڑن دا وقت آیا وہ آپ پورے نہیں اور تیاری فرمائیے فرمایا سب تیار ہو جاؤ سب تیار ہو رہے نہیں سیدہ سغرا کونے دے اندر لگ کے رو رہیاں نہیں فرمایا بیٹی تسی کیوں رو رہیاں ہو عرض کی تھی ابو جی سارے کیا جے تیار ہو جاؤ مینوں تے نہیں نہ فرمایا بیٹی تینوں نہیں کہاں گا عرض کی تھی ابو جی کیوں فرمایا میرا پترا تیرا شوہر بیمار ہے بیٹی تو شوہر نو چھوڑ کے نہیں جا سکتی میرے نانا دی شریعت دا مسئلہ ہے شوہر بیمار ہوئے تے بیوی چھوڑ کے نہ جاوے نالے دوسری بات ہے میری بیٹی جب تو چلی گئیوں پھر غوث پاک ورگے لال کتھوں پیدا ہونگے فرمایا بیٹی تینوں اجازت نہیں دے مانگا علی اکبر تو بغیر ابو جی کیویں رواں گی علی اصغر تو بغیر کیویں رواں گی اونو محمد تو بغیر کیویں رواں گی بیٹی نو دلاسا دیتا ہوئے دلاسا دے کہ میرے امام تیاری فرمائیے فرمایا ٹرو نکلن تو پہلا سید علی اکبر دے سامنے آگے عرض گزار ہویاں نے عرض کر دیاں نے پائی جان ویکھو نا ساڈی پھپھو نو ساڈے ابو کنے پیارے نے پھپھو زینب نال جا رہیاں نے اونو محمد نال جا رہے ہیں کس طرح کرو میری بھی سفارش کرو آکھو ابو جی جی میں تہاڈی بہن تہاڈے نال پیار کر دی ہے اسی طرح ساڈی بہن بھی ساڈے نال پیار کر دی ہے ساڈی ہمشیر نو بھی نال لے چلو سید علی اکبر ابو دے سامنے حاضر ہوئے نے
عرض کرتے ہیں ابو جی جس طرح ساری پھپھو تواڈے نال پیار کر دی ہے اسی طرح ساری ہمشیر ساڈے نال پیار کر دی ہے بہناں نوں ویر بڑے پیارے ہوندے نے ابو جی اس طرح میری بہن نوں بھی نال لے چلو جس طرح اپنی ہمشیر زینب نوں نال لے کے جا رہے ہو میرے امام نے فرمایا بیٹا علی اکبر چپ کر جاؤ اس تو اگے نہیں بولنا یاد رکھو تیری تے میری بہن دا کوئی مقابلہ نہیں کیونکہ تیری بہن حسین دی بیٹی ہے میری بہن حیدر کرار دی بیٹی ہے فرمایا بیٹا تیری بہن حسین دی بیٹی ہے میری بہن حیدر کرار دی بیٹی ہے اس واسطے بیٹا انہاں دا کوئی جوڑ تے مقابلہ نہیں اس واسطے اجازت نہیں دیواں گا ابو جی جی میں تہاڈی مرضی ہے پھر ننھا جا قافلہ ٹریا وے ککھ گلیاں دے رو پئے لوگوں ککھ گلیاں دے رو پئے جدوں کربل دا شاہ سوار ٹریا ککھ گلیاں دے رو پئے جدو کربل دا شاہ سوار ٹریا مدینے دی ہر گلی سی چیخ اٹھی جدو ماں دے بوہے مال ٹریا ننیاں ننیاں شہزادیاں پکڑ کے جالی روزے والی تے کر دی عرض سکینہ نانا جی میں تو چھٹ چلیا تیرا سونا شہر مدینہ شہزادیاں سلام عرض کر رہیاں نے میرے آقا لجپال مرشد حسین اپنے نانا دی قبر تے حاضر ہوئے نے حاضر ہو کے عرض کرتے ہیں نانا جی حسین جا رہے آوے لوکی تے گلاں کردے رہن گے اسی کسے دی گل دی بات نہیں ساڈی بات ہوئے جڑی مصطفیٰ دے نواسے دی بات ہے فرمایا میں جا رہا ہوں اس لیے کہ دنیا میں وفا کا نام رہ جائے نانا جی لوگ آدھے رہن جو کہندے نہیں پر میں جا رہا ہوں اس لیے کہ دنیا میں وفا کا نام رہ جائیں میرا کچھ رہے یا نہ رہے پر زندہ تیرا اسلام رہ جائے تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جائیں اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائیں نانا جی ہو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جاوے پوے چوک حسین دیا جی پر زندہ نانے دا اسلام رہ جائے سلام عرض کر گئے پھر اپنی امی زہرہ دی قبر تے حاضر ہوئے نہیں حاضر ہو کے عرض کرتے ہیں امی جی حسین جا رہا ہوئے او حسین جا رہا ہوئے جدے واسطے انتظار کر دیا رہ دیا سو حسین جا رہا ہوئے جنہوں سینے تے لٹا کے سکون محسوس کر دیا سو امی جی حسین جا رہا ہوئے اپنی امی دی قبر تے قدم بوسی کی دی ہے زہرہ پاک دی قبر وچوں آواز آئی ہے بیٹا میں بھی نبی دی بیٹی ہوں میرا آکھیا نہیں گیا میرا پتر میں تیرے نال وعدہ کرنی جدوں کربلا دی تپ دی ریت والے سواری تو آئیں گا میں اپنی جھولی نچھاور کرانگی سیدہ زہرہ پاک دی قبر تے حاضری دے گئے حاضر ہو کے پھر جا رہے ہیں پھر قافلہ مقام ذوالخلیفہ تے پہنچے آوے مدینہ شریف دا آخری مقام ہے سیدہ سغرا اتھو تک آئیاں نے عرض کر دیا نے ابو جی آخری گل کر لما فرمایا بیٹا بولو عرض کی تھی ابو جی جس واسطے نہیں لے کے چلے کہ سواریاں کوئی نہیں ابو جی میں سواری دا مطالبہ نہیں کرانگی کربلا تک پیدل چلوں گی ابو جی بیٹیاں نو ماپے کنے پیارے ہوندے نے بہناں نو بھی کنے پیارے ہوندے نے کربلا تک پیدل چلوں گی تجھ سے کوئی سوال بھی نہ کروں گی جب تھک جاؤں گی علی اصغر کو لوریاں دیا کروں گی ابو جی مینوں نال لے چلو فرمایا بیٹی میرا فیصلہ ٹالے تسی نال نہیں جا سکدیاں سیدہ سغرا رک گئیاں نے عرض کر دیا ابو جی پھر میرے نال وعدہ کرو کدو مینوں لین آو گے فرمایا میرا پتر میں وعدہ نہیں کرانگا اس واسطے کہ میں بہت بڑا نانا نال کیتا
کیتا ہویا وعدہ وفا کرن جا رہا ہاں بیٹا اس واسطے میں وعدہ نہیں کرانگا ابو جی پھر کون ہوئے جڑا میرے نال وعدہ کرے فرمایا سید علی اکبر عرض کیتی ابو جی حکم ہوئے فرمایا اپنی ہمشیر نال وعدہ کر لے عرض کیتی ابو جی کنی دیر دا وعدہ کرا فرمایا بیٹا 1 مہینے دا وعدہ کر لو عرض کیتی میری باجی 1 مہینے تو بعد تینوں لین آواں گا سید علی اکبر جنہ پیراں تے کھلو کے وعدہ پہ کر دے نے پیراں دے نشان مٹی دے اتے چھپ گئے نے کچی زمین دے اتے پیراں دے نشان چھپے ہوئے نے سیدہ سغرا کہہ رہی نے پائی جان میں انتظار کرانگی 1 مہینہ اڈیک دی رواں گی میرا ویر مینوں لین آوے گا میرے امام سواری تے سوار ہوئے نے آخری سلام فرمایا لو خیمہ لو فرمایا مدینے والوں منزل دور تے اوکھے پینڈے لوکو منزل دور تے اوکھے پینڈے تے چکیاں جد سید مہاران وچ دروازے بی بی سغرا کر دی رہی پکاراں میرے امام دا قافلہ ٹریا وے مدینے تو مکہ پہنچے نے 8 ذی الحج مکے تو احرام تبدیل فرمایا وے حج نو چھوڑ کے عمرے دا احرام بدل گئے بیت اللہ نو فرمایا اللہ بیت اللہ تیرا اللہ تے اللہ دا رسول محافظ ہے حسین جا رہا وے میرے حسین کعبے تو نکلے نے چٹیل میدان آیا وے 2 محرم دا دینے مٹی پکڑی سنگی فرمایا اوہی خوشبو ہے جڑی مصطفیٰ کریم نے دسی سی جس ویلے خیمے لان تو پہلا ایک شخص نے پوچھیا کہ کیڑی جگہ ہے جواب آیا مقام دا نام نینوا ہے فرمایا نہیں نینوا نہیں ہو سکتا میرے نانا نے جڑی مٹی دیتی سی وہ کربلا دی سی وہ نینوا نہیں سی ایک بابا جی ضعیف العمر کولوں گزر رہے نے میرے امام نے فرمایا بابا جی تسی جان دے ہو اس جگہ دا نام کی ہے بابا جی بول کے کہندے نے پہلو تسی دسو کدھر مدینے دے سید تے نہیں کیونکہ میں کتاباں وچ پڑھیا ہے مدینے دے سیدہ نے اس ایڈریس پوچھنا میں فرمایا ہاں سی مدینے دے سیدہ اسی نبی دے نواسے ہیں نبی دی آلہ اس آکھیا ڈیرے لالو اے اوہی جگہ جے جتھے علی اکبر دا لاشا گرنا ہے اے اوہی جگہ جے جتھے عباس تے بازو قدم ہونے نے اے اوہی جگہ ہے جتھے علی اصغر دا لاشا تپ دیاں ریتاں تے رل جانا ہے اے ہوئی جگہ ہے جتھے سکینہ یتیم ہونا ہے اے دا نام کربلا ہے فرمایا ڈیرے لالو حسین دی آخری آرام گاہ جب ڈیرے لگ گئے نے خیمے نصب ہو گئے نے 2 محرم نو خیمے نصب ہوئے نے مذاکرات شروع ہو گئے نے آواز ہوندی حسین بیعت کر لو ورنہ بچے یتیم کر دے مانگے بیویاں بیوہ کر دے مانگے فرمایا بیویاں بیوہ کرا لانگا بچے یتیم کرا دیاں گا پر نانے دا دین یتیم نہیں ہون دے مانگا نانے دا دین یتیم نہیں ہون دے مانگا کسے حال بچی رومی کشمیر فرماندے نے بیت یزید قبول نہ کی تھی تے تک آل نبی دیا شانہ آزم صبر حسین دا دیٹھا وچی کربل دے میدان اور ایک بڑی اچھی بات توڑے ذہن دے اندر آ جائے گی تسی پنڈ دے رہن والے ہو رومی کشمیر فرماتے ہیں سیکھاں یتے مکھن پکانا کدھی سیکھاں تے بھی مکھن پکیا بولو میاں صاحب فرماتے ہیں سیکھاں یتے مکھن پکانا تے ڈاڈا یوکھا کمے وہ بچڑے دے کے دین بچانا تے سخی
حسین دا کم بچڑے دے کے وہ دین بچانا تے سخی حسین کو کنی کو سخاوت کرے گا، کوئی سونا دے دے گا، کوئی چاندی دے دے گا، کوئی ہیرے دے دے گا، کوئی پیسے دے دے گا، کوئی گلہ دے دے گا، پر بچڑے دے کے وہ دین بچانا تے سخی حسین دا کم فرمایا کمپرومائز نہ ہو سکیا، آواز آئی حسین بیعت کر لو، ڈر جاؤ، ظلم تے جبر میرے کول ہے، جاگ دے پہ کہ نہیں، ظلم تے جبر میرے کول ہے، فرمایا ظلم تے جبر تیرے کول ہے، امی زہرا دا صبر میرے کول ہے۔ پھر آواز آندی حسین بیعت کر لو، تلوار نیزہ تے تیر تے تلوار میرے کول ہے، فرمایا تیر تے تلوار تیرے کول ہے، نانے دی دستار میرے کول ہے۔ پھر آواز آندی حسین بیعت کر لو، تخت و تاج تے حکومت تے قلم میرے کول ہے، فرمایا عارضی حکومت تیرے کول ہے، جنت دی سرداری میرے کول ہے۔ کمپرومائز نہ ہو سکیا، آخر 7 نو پانی بند ہویا ہوئے، 8 نو بھی پانی بند، نامی تے 10ویں دی درمیانی رات آئیے، خیمے دے اندر سب نو جمع فرمایا ہوئے، فرمایا باس دیوا بجھا دے وہ، دیوا بجھا کے فرمایا جڑا جانا چاندہ چلا جاوے، میں راضی ہاں کسے تے ناراض نہیں، دیر تو بعد دیا دوبارہ جلایا ہوئے، جانا تے دور دی گل سی، کوئی اپنی جگہ تو کھسکیا تک نہیں، فرمایا گئے کیوں نہیں، عرض کی دیا کا تینو مصیبتاں پہاڑ بھی چھوڑ کے چلے جاندے، کل قیامت والے دن نانا دے سامنے کیڑا منہ لے کے جانا سی، آقا جسم دے اندر خون دا آخری قطرہ بھی ہویا تے تیرے تو قربان کر دیا۔ صبح دا سورج طلوع ہون تو پہلا میرے امام برحق نے فرمایا بیٹا علی اکبر، عرض کی تھی ابو جی حکم ہوئے، فرمایا بیٹا ذرا اذان آکو، اذان علی اکبر ہوئی ہے، اور اذان تو بعد فرمایا بیٹا ذرا میدان دا نقشہ تے ویک کے آو، سید میدان کربلا چلے گئے نے، ویکھیا تے پردہ پوش کا دون ہے، جڑی میدان صاف کر دیئے، نالے زارو قطار رو رہی ہے، کینکریاں وکھریاں کر دیئے بھئی، نالے رو رہی ہے، آواز دیتی بی بی کون جواب نہیں آیا، پھر آواز دیتی بی بی کون جواب نہیں آیا، 3 آوازاں دیتیاں نے، میرے امام دا پتر پیشہ موڑ کے آ گیا وہ، ویکھیا تے امام برحق ابو مسلح امامت تشریف فرمانے، میرے امام نے فرمایا بیٹا دیکھ آئے ہو نقشہ، عرض کی دی ابو جی دیکھ آیا ماں، فرمایا بیٹا کی نقشہ وہ، عرض کی دی ابو جی میدان کے اندر ایک پردہ پوش خاتون ہے، جڑی میدان نو صاف کر رہی سی، میں آواز دیتی بی بی کون، 3 آوازاں دیتیاں نے، ابو جی کوئی جواب نہیں آیا، میرے امام نے سنیا، اکھاں وچوں آنسواں دیاں لڑیاں جاری ہو گئیاں نے، عرض کی تھی ابو جی ادھے وچ رون والی وجہ کیڑی ہے، فرمایا میرا پترا میں رواں کیوں نہ، دادیاں نو پوترے تے نانیاں نو دوترے بڑے پیارے ہوندے نہیں، میرا پترا میری امی فاطمہ تو زہرا سی، جڑی میدان نو صاف کر رہی سی، وہ جان دی سی میرے پترا تے پوتریاں دے دوتریاں دے لاشے گرنے نے، کدرے انہاں دے زخمہ چ کوئی کینکر نہ لگ جائے۔ میرے امام برحق نے پتر نو تسلی دیتی ہے، تسلی و تشفی تو بعد جدو سورج طلوع ہویا ہوئے، امام برحق کوفیاں دے سامنے جا کے طویل خطبہ ارشاد فرمایا ہوئے، فرمایا کوفیوں پہچانو میں کون، میری امی فاطمہ زہرا جے، میرا بابا مرتضیٰ جے، میرا نانا مصطفیٰ جے، میریاں رگا میں جے خونی رسول جے، میں او ماں جدے نانے دا نام ازانہ وچ لیندے ہو، میں او ماں جدے اتے درود پڑھنا تو آڈے تے فرد ہے، پہچانو میں کون، ہر پاسے سناٹا چھا گیا ہوئے، ایک جوان نکلیا ہو، قدمہ تے سر رکھیا ہوئے، عرض کی تھی آقا پچھلی دی معافی، کریم خاندان دا چشموں چرا گئی، فرمایا یا آج بھی ساڑھے سینے لگ جا، رب تیرے پچھلے گناہ معاف کر۔
پھر کدی ہور قربان ہو رہے ہیں، کدی وہب بن کلبی قربان ہو رہے ہیں، کدی حبیب ابن مظاہر قربان ہو رہے ہیں، کدی عباس تے بازو قلم ہو رہے ہیں، پر تین دن دے ترے آئے سید لوگو، تین دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جوانا۔ علی کا گھر بھی کیا گھر ہے، جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ میرے امام برحق نے آپ نے میرے امام برحق نے کربلا دے میدان دے اندر اس طرح صبر تے استقلال دا مظاہرہ فرمایا وے، اس طرح مظاہرہ فرمایا وے۔ میرے آقا لجپال دیاں آنکھاں دے سامنے کدی عباس تے بازو قلم ہو رہے نے، کدی اونوں محمد گر رہے نے، پر صبر دا دامن نہیں چھوڑیا، صبر دا دامن ہائے تے واہ ویلا نہیں فرمایا۔ آکھیا مولا جی میں تو راضی ہیں۔ آخر کی ہویا وے، ایک خیمے چوں آواز آئی ہے، ایک کدا خیمہ میں سیدہ بی بی شہربانوں دا خیمہ میں آواز دے دیا نے، آقا میرے شوہر میرے سرتاج ذرا تشریف لے آئیو۔ امام برحق تشریف لے گئے نے، فرمایا شہربانوں کی گال ہے، عرض کی تھی آقا میں ایک عرض کرنی ہے، میاں تے بیوی دی زندگی بڑے مطالبے ہوندے نے، آقا اج تک کوئی مطالبہ کیتا ہو؟ میرے امام فرمایا شہربانوں تو اج تک کوئی مطالبہ نہیں کیتا۔ عرض کی تھی آقا اج ایک مطالبہ کرنا چاہنی ہاں۔ فرمایا شہربانوں ایسا مطالبہ نہ کر دیں جڑا میں پورا نہ کر سکا۔ عرض کی تھی آقا ایسا نہیں کرانگی، لیکن آقا میرا مطالبہ جائز ہوئے گا۔ فرمایا شہربانوں کی کہنا چاہنی ہے؟ عرض کی تھی آقا کوفیاں دی مخالفت مطابقت ہے تے تواڈے نال دشمنی ہے تے تواڈے نال ایس میرے ننے لال نال تے کوئی نہیں۔ 6 مہینیاں دی عمر شریف ہے، میرا پتر 6 مہینیاں دا وے، اج 3 دن ہو گئے نے، میرے پتر دا رو رو گئے، حلق خشک ہو گئے نے، میرے بیٹے دے رو رو گئے، اکھاں دا پانی ختم ہو چکے آوے، رو رو گئے، گلے خشک ہو چکے نے، ہن تے میرے پتر دی آواز نہیں نکل دی، نہ روندے دا پتہ چل داوے۔ آقا جے کو کٹ پانی دا مل جاوے، میرے پتر نو زندگی مل جائے گی، میرے پتر نو حیاتی مل جائے گی۔ میرے امام نے فرمایا شہربانوں میں اج تک کسے کو منگیا نہیں، منگن دی عادت نہیں، نبی دی آلہ میں اج تک ونڈدا رہا ہاں۔ عرض کی تھی آقا کی ہویا؟ خولی نہیں پانی دیندا تے نہ دے وے، شمر نہیں دیندا تے نہ دے وے، آقا ابن سعد پانی نہیں دیندا تے نہ دے وے، حرمل نہیں دیندا تے نہ دے وے۔ ہو سکتا ہے کسے اولاد والے نو ترس آ جائے، میرے ننے پتر نو لے جاؤ۔ میرے امام نے ننے شہزادے نو اٹھا لیا وے، اٹھا کے سینے نہ لایا وے، جب خیمے تو باہر نکلن لگے نے، شہربانوں نے عرض کی تھی آقا ذرا رک جائیو، ایک عرض کرنی ہے۔ فرمایا شہربانوں کی گالے؟ عرض کی تھی آقا گرم لو پئی وگ دیئے، میرے پتر دا جسم پھلا نالوں میں زیادہ نازک ہے، 6 مہینہ دی عمر شریف ہے، آقا کمبل لے لو، میرے پتر نو لپیٹ لو۔ جدو علی اصغر نو لپیٹ رہے ہیں، ادھر تقدیر کہہ رہی ہے حسین کنو گرم لو تو بچا رہے ہیں، جدہ لاشا تپ دیاں ریتا تے رل جانا ہے، کنو گرم لو تو بچا رہے ہو۔ میرے امام نے فرمایا اس طرح کمبل وچ شہزادے نے لپیٹ لیا وے، لپیٹ کے ٹرے نے۔ فرمایا شہربانو لو جو آ سکیا تیرے پتر نو پانی مل گیا تے ٹھیک ہے، وگرنہ میں اتمام حجت کا رونا ہوا۔ میرے امام برحق پتر نو لے گئے، کربلا دے میدان وال چلے نے، کوفیاں دے قوادہ بلند ہویا وے، انج لگدا ہے حسین قرآن لے کے آ گیا وے۔ اگر فیصلہ ہو جاوے قرآن تے فیصلہ ہو جائے، قرآن تے فیصلہ ہوئے کہ یزید دی بیعت قبول کر لوے تے فابہا، ورنہ قرآن بھی معاذ اللہ تیرہ نل اڑا دیتا جاوے۔ ونی کے دے رہن والو، محلہ بلال پورا دے رہن والو، میں ایک بات کہنا چاہنا ہوں، ذرا توجہ نل سن لینا، میرے امام دے پتر دا نقشہ قرآن نظر آ رہا ہے، میرے امام دے پتر دا نقشہ کوفیاں نو قرآن نظر آ رہا ہوئے، جدے پتر دا نقشہ قرآن ہوئے او دا اپنا کی مقام ہوئے گا۔
جدے پتر دا نقشہ قرآن نظر آ رہا ہے اس مولا حسین لاجپال دا اپنا کی مقام ہوئے گا. میرے امام برحق پتر لے گئے کوفیاں دے سامنے جا کے اعلان فرمایا ہوئے فرمایا تواڈی مخالفت مطابقت میرے نال ہے, دوستی دشمنی میرے نال ہے, میرے پتر نال تے کوئی نہیں. 6 مہینہ دی عمر شریف ہے, اگر میرے پتر نو کٹ پانی دا مل جاوے زندگی مل جائے گی. آخر میں مختصر کارنامہ سناٹا چھا گیا وے, بس ایک آوازہ بلند ہویا ہے حسین دا پتر جانا نہ پائے. بس جس ویلے آوازہ بلند ہویا وے ہرمل نے تیر ماریا وے, نشانہ خطا ہو گیا وے, پھر دوبارہ لایا وے, پھر خطا ہو گیا وے, جب تیسرا لایا وے پھر خطا ہو گیا وے. کھولی آواز دیں دے کہ تیرے نشانہ کبھی خطا نہیں ہویا, آج تیرے نشانے کیوں خطا ہو رہے ہیں؟ کہندہ ہے جدو نشانہ لان لگنا ماں تے خیمے دی اوٹ وچ 2 ننے ننے ہاتھ نے جڑے انج کر کے ہل دینے تے آواز آوندی ہے میرا ننا ویری تے بے قصوری. بے بیمانہ میرے ویر نو کچھ نیا کی, میرا ننا جا ویر ہے. آخر ملون کہندہ نشانہ بیک کے مار, پھر حرمل نے نشانہ لایا. علی اصغر دے حلق تو تیر پار ہو گیا وے, نازک گلے تو جدو تیر پار ہویا وے, پتر دی گود باپ دی گود وچ پتر تڑپیا وے. صرف پتر نہیں تڑپیا, باپ دا دل لرز گیا وے. آسمان تے حرکت آ گئی ہے, زمین تے زلزلہ آ گیا وے, روضہ رسول نو حرکت ہوئی ہے, قبر زہرہ نو جنبش آ گئی ہے. فرمایا میرے امام نے حرملہ بیمانہ کیا مارے تیر صغیر تائیں, روندے حسین خیمیاں وال مڑ پے, نال کھچ دے حلق دوں تیر تائیں. پھٹ گئے جگر پہاڑاں دے تے کمب گیا جگ سارا, اصغر دے نازک حلقوں جدو چھپیا خون فوارا. میرے امام دا پتر باپ دی گود وچ واصل الاللہ ہو گئے نے, انا للہ و انا الیہ راجعون. میرے امام اپنے پتر دا لاشا لے آگے خیمیاں دی اوٹ وچ رکھے آوے, سب قربان ہو رہے نے. ننی سکینہ لوریاں دے رہیاں نے, کدی بے ہوش ہوندیاں نے. عرض کر دیاں نے ابو جی جدو مدینہ شریف جاواں گی میریاں سہیلیاں اپنے اپنے ویر لے گئے کھڈان آن گیاں, میری گود خالی ہوئے گی. ابو جی میرا ویر علی اصغر پانی پین گیا سی. میرے امام نے فرمایا میری تی تیرا پتر ہمیشہ واسطے حوض کوثر سے پانی پین چلا گیا ہے. ننی جی قبر کھود کے آپ حضرت دفنا دیتا, لمال کا کچھ نہیں رکھیا کول میں اپنے تے دامن چاڑ حسین وکھا دیتا. آخر خود تیاری فرمائیے, ایک خیمے دے اندر چلے گئے ہیں. کدھا خیمہ میں سید زین العابدین دا خیمہ میں. پتر بخار دی وجہ تو بے ہوش پیا ہویا وے, پتر نو اٹھایا وے, اٹھا کے گود وچ بٹھایا وے. بڑی دیر تو بعد پتر نے اکھاں کھولیاں نے. فرمایا پتر ذرا پہچان تو کدی گود وچ ہے. عرض کیتی ابو جی تسی میرے ابو جان ہو, علی دے لال ہو, فاطمہ زہرا دے لختے جگر ہو. فرمایا بیٹا جے پہچانے تے میری گل سن, میں جا رہا تیرے نال آخری ملاقات کرنا آیا وہاں. عرض کیتی ابو جی میں صدقے میں واری میرے ہندیاں تسی جاؤ. ابو جی میں نو ٹورو ہاں جی میں علی اکبر نو ٹورے آجے, میں نو ٹورو نا جی میں عباس نو ٹورے آجے, میں نو ٹورو نا جی میں اونو محمد نو ٹورے آجے, میں نو می ٹورو نا جی میں قاسم نو ٹورے آوے, میں نو می ٹورو نا. فرمایا بیٹا تینو نہیں ٹوراں گا. عرض کیتی ابو جی کیوں؟ فرمایا پترا تینو چھوڑ کے چلے آواں کیونکہ تیرے تو نسل حسین چل رہی ہے.
فرمایا بیٹا تیرے تو نسل حسین چلے گی۔ عرض کی تھی ابو جی کوئی وصیت نصیحت کرنی ہوئے؟ فرمایا بیٹا ہور تے کوئی نہیں، بس دو ہی گلاں نہیں۔ عرض کی تھی ابو جی حکم ہوئے؟ فرمایا بیٹا تینوں اپنا مسند نشین بنا چلے آواں، سجادہ نشین بنا چلے آواں۔ دوجی بات ہے میرا پترا میرے جان تو بعد تیری امی تیرے نال ہوئے گی، تیری پھپھو تیرے نال ہون گیاں، میری ننی سکینہ نال ہوئے گی۔ میرا پترا انہاں دے پردے دا خیال رکھنا میں، نانا دی شریعت دا خیال رکھنا میں۔ عرض کی تھی ابو جی جو تواڈا حکم ہے تعمیل حکم ہوئے گی۔ میرے امام اپنے پتر نو مل گئے، دوسرے خیمے دے اندر چلے گئے نے۔ کدا خیمہ میں بی بی شہر بانو ادب نال کھڑیاں ہو گئیاں نے۔ عرض کر دیاں میں صدقے میں واری جتھوں میرا شوہر میرا سرتاج ٹر کے آوے۔ فرمایا شہر بانو بس آخری ملاقات کر لو پھر تو انہوں حسین نظر نہیں آئے گا۔ عرض کی تھی آقا آخری ملاقات کہہ رہے ہو؟ آقا میں تیرا جی نہیں ملاقاتاں کر کر گئے۔ میرے امام نے فرمایا شہر بانو لمبی گفتگو دا ٹائم نہیں، کوئی آخری گل کرنی ہوئے۔ عرض کی تھی آقا میں کیڑی گل کراں؟ بس ایک کو عرض کران گی میاں تے بی بی دی زندگی بڑی بے تکلفانہ ہوندی ہے۔ آقا وقت نال پانی نہ پیش کر سکی ہوواں، وقت نال کھانا نہ پیش کیتا ہوئے، وقت نال آواز تے پہنچی نہ ہوواں۔ آقا مینوں میرا بولیا چلیا معاف کریو۔ میرے امام نے فرمایا شہر بانو تینوں ایک بار معافی نہیں، تینوں بار بار معافی ہے، تینوں لکھ بار معافی ہے، تینوں ہزار بار معافی ہے، تو ہے ہی قابل معافی ہے۔ اس دلہن دی کی زندگی جدی آنکھاں دے سامنے سہاگ لٹیا جا رہا ہوئے۔ عرض کی تھی آقا پھر سہاگ بھی تیرے جیسا ہوئے، جدی امی فاطمہ تو زہرہ ہوئے، جدہ بابا مرتضیٰ ہوئے، جدہ نانا مصطفیٰ ہوئے، جدیاں رگا میں خون رسول ہوئے، جدے واسطے کھانے جبریل جنت وچوں لے کے آوے، جدے کپڑے سی کے جبریل لے آوے۔ آقا تیرے جیسا دلہا کس دلہن دا ہوئے گا؟ فرمایا شہر بانو گفتگو دا ٹائم نہیں، بس آخری سلام قبول کر لو۔ میرے امام خیمے چو باہر نکلن لگے نے، آخری گل کی دیئے۔ فرمایا شہر بانو میری آخری گل سنی۔ عرض کی تھی آقا حکم ہوئے؟ فرمایا میرے جان تو بعد میری سکینہ یتیم ہونی ہے، میرے جان تو بعد میری سکینہ نو دیوارہ نال لگ کے رون نہیں دینا، میری سکینہ دا خیال رکھنا ہے۔ عرض کی تھی آقا ماما تے تہیاں دا پہلے ہی بڑا جوڑ ہوندہ ہے، پر تے میری تی یتیم ہونی ہے، میں کوشش کرانگی کہ سکینہ نو رون نہ دیواں، سکینہ نو سینے لا کے رکھا کیونکہ سکینہ یتیم ہو چلی ہے۔ میرے امام تیسرے خیمے دندر چلے گئے نے۔ کدا خیمہ میں ثانیہ زہرہ سیدہ زینب دا خیمہ میں، حضرت ام کلثوم دا خیمہ میں، دو میں پہنا اپنے ویر دے استقبال واسطے اٹھ کے کھڑیاں ہو گئیاں نے۔ آؤ ساڑھے ویر اسی قربان جائیے، پہنا دے کر ویر آن تے پہنا نو کنے چاہ چڑھ جاندے نے۔ آؤ ساڑھے ویر کنے آئے ہو؟ میرے امام نے فرمایا زینب تے کلثوم رج کے دیکھ لو پھر تو انہوں حسین نظر نہیں آئے گا۔ آج حسین آخری ملاقات کرنا آیا، دو میں پہنا رون لگ پہیاں نے۔ میرے امام نے فرمایا زینب تے کلثوم تسی چپ کر جاؤ، تسی اجے نہ روو، توڑے رون دا پیرڈ بڑا لمبا ہے، تسا اجے بڑا رونا ہے، جدوں میں خیمے چو نکل کے جانا ہے تے توڑا رون شروع ہونا ہے، جدوں میں کربلا وچ جانا ہے تے تسا رونا ہے، جدوں سواری تو تھلے ڈگنا ہے تے رونا ہے، پھر بھی تسا رونا ہے، جدوں میری سکینہ مینوں ابو جی کہہ کے آواز مارنی ہے تے تسا یودوں بھی رونا ہے، پھر بھی رون نہیں مکنا، جدوں زین العابدین نو کڑیاں لگنیاں نے تسا یودوں بھی رونا ہے، جدوں زندان دیاں جیلاں وچ جاؤ گیاں
سکینہ جیل دے کنڈلے پھڑ کے رونا ہے جدوں کجاویوں میری دھی ڈگنا ہے ادوں بھی تساں رونا ہے رون پھر بھی نہیں مکنا توڑ مدینے جا کے اپنی امی زہرا دی قبر دے بے کے رونا ہے نانا جان دے مزار تے جا کے رونا ہے پھر بھی رون نہیں مکنا پھر رون دی حد مک جانی ہے جدوں میری بچھڑی ہوئی تھی سغرا نو تساں مل کے رونا ہے فرمایا توڑے رون دا پیریڈ بڑا لمبا وے عرض کی تھی پائی جان پینا ویرانو ٹور دیاں نہیں پر انج کس ٹور نائیں جس بہن نو پتا ہوئے میرا ویر بیرون ملک جا رہا وے واپس آ جائے گا کوئی اوکھا سوکھا ویلا آیا تو ویر سر دے آ جائے گا پر علی دیاں تیاں نو پتا ہے اسی جس ویر نو ٹورن لگیاں وہاں ویر نے پیشا نہیں آنا اسی جس ویر نو ٹورن لگیاں وہاں اس ویر نے پیشا نہیں آنا میرے امام برحق نے تسلی دیتی ہے تو شفی دین تو بعد جو باہر نکلے نہیں خیمیاں جو باہر نکل گئے سواری والوئے نہیں ایک دلدل سوار اپنی ڈاچی نو دڑا کے آ رہا ہوئے فرمایا رک جا وہ اگے نیامی اگے اہلِ بیت دے خیمے لگے ہوئے نہیں کہندہ جناب میں حسین نو ملنا میں فرمایا اس ویلے میں نو ملن والا تو کون ہے کتھوں آیا میں کہنے لگا میں مدینہ شریف تو آیا ہوں جدوں مدینہ پاک دا نام سنے آئے تے میرے آقا حسین لجپال دیاں اکھاں زارو قطار رو پیاں نہیں فرمایا مدینے آن والیا میری تھی دا کوئی پتا ہوئے میری بیٹی سغرا دا کوئی پتا ہو کہندہ جناب توڑی سغرا دا قاصد بن کے آیا وہاں خط لے کے آیا وہاں توڑی بیٹی خط لکھ کے دیتا ہوئے بوئے جب ہے کہ اڑیک دی سی بھئی اپنے ویر نو آوازاں دین دی سی بھئی میں کوفے والا آ رہا سا میرے بچے بیمار نے دوائی لین آ رہا سا توڑی تینے خط لکھ کے دیتا ہوئے فرمایا خط مینو دے دے خط پکڑ لیا ہوئے فرمایا گھر والے دا کم ہندہ مہمان نو بٹھانا میں تنوں بٹھا نہیں سکتا کیونکہ سید زادیاں بیٹھیاں ہویاں نے تے دوسری بات ہے کہ مہمان دا نو کم ہوندا میزبان دا کم ہوندا مہمان نو پانی پلانا میں تنوں پانی کیویں پلاواں میرے تے اپنے ترہائے چلے گئے نے میرا علی اکبر چلا گیا ہوئے میرا علی اصغر چلا گیا ہوئے قاصد کہندہ جناب کوئی پیغام دینا ہوئے میں واپس مدینے جا رہا ہوں فرمایا پیغام ایک کوئی ہے میری بیٹی سغرا نو جا گئے میرا آخری سلام کہہ دے میں نہ لیا کی نینا ویران اڈھی کے ویران دیاں اڈھیکاں لا دے وے ان ویر نے پیشانی سو مڑنا بس اینا کہہ کے توڑ دیتا وے میرے امام خط لے گئے پھر خیمے دندر آ گئے نہیں علی اکبر دی لاش تے کھڑے ہو گئے نے فرمایا آؤ خیمے والو میرے تیدہ خط آیا وے جدو خط کھولیا وے میں کنہ لفظاں تینالو خط دی تحریر بیان کرا سب تو پہلے بسم اللہ لکھ کے سلام لکھیا وے سلام لکھ کے میرے امام دی تھی نے پہلی لائن تے لکھیا ہے وے میرے ویر علی اکبر خط مل دیاں پر پمی وے میرا ویرا اینا نہیں پہنا نو انتظار کرائی دا وے سب پردیسی وطنی آئے وے تم اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا وے تو میریاں لین نہیں آئیوں سارا وے آجا وے اکبر آجا سب پردیسی وطنانو مڑ پہ وے میں تیرے انتظار وچ بیٹھی ہوئی ہاں جس ویلے پہلی لائن تے لکھیا وے دوسری لائن اپنے ابو دے نام تے لکھی ہے عرض کر دیاں نے ابو جی ہن میں تواڈے نال گل کرنا چاہنی ہاں مدتاں ہویاں ویر ویکھیاں نو پہلی گل ویر نال کی دیئے دوسری ابو نال پیاں کر دیاں نے مدتاں ہویاں ویر
ویر ویکھیاں نو ہن جلدی نال ویر ملاؤ بابا دن رات ہاں میں وچ راواں دے وچ اڈیک دے بیٹھی اس تو بدنا ہن مینوں رلاؤ بابا میرے امام اپنے پتر دی لاش دے کول کھلو کے فرمایا دے جواب ہن سغرا دیا ویرا دے جواب ہن سغرا دیا ویرا تے حضرت آخ سنایا تڑپی لاش علی اکبر دی تے وچوں اے آواز آیا معاف کری مینوں میری امڑی جائی میں تو نہیں گیا وعدہ توڑ نبھایا معاف کری مینوں میری امڑی جائی میں تو نہیں گیا وعدہ توڑ نبھایا میرے امام خط پڑھ کے سینے نہ لا کے دلاسا دے کے پھر سواری والائے نے خیال آیا جد معراج نبی نو ہویا تے جبریل براق تھمایا جد علی والخیبر سی چلے تے نبی پاک نے آپ چڑھایا اج کوئی نہ رہ گیا مہاراں پکڑن والا جد وار حسین دا آیا سن بی بی زینب برکا منہ تے پایا آکے بی بی حسین تے کہندی لوے چڑے امڑی دیا جایا جدو سواری تے سوار ہوئے نے سواری نو ایڈی لائی نہیں سواری ٹر سواری ٹر دی نہیں بھئی پھر فرمایا نہیں ٹر سواری ہے سواری ٹر دی نہیں بھئی پھر فرمایا تین واری لیکن سواری نہیں ٹر دی بھئی بحال زبان عرض کر دی مولا جو ابراہیم علیہ السلام دی چھری نو زبان دے سکنا میں مینوں بھی زبان دے میں تیرے نبی دے نواسے نال کوئی گل کر لواں زبان ملی ہے عرض کر دیا آقا تیرا حکم ہوئے اگاں دے پہمبڑاں نو عبور کر جاواں تیرا حکم ہوئے پانی دے سمندر گزر جاواں فرمایا اتنے بڑے دعوے کرن والی ہے خشک ریت تے ٹردی نہیں بھئی عرض کی دیا آقا میں کمیں ٹرا ذرا خیمے دی اوٹ وال ویکھو جب خیمے وال ویکھے آئے تے ننی سکینہ اشارے کر دیا نے نی سواریے نہ ٹری نیجے تو ٹر پیوں میں یتیم ہو جانی نی سواریے نہ ٹری نی جنو تو لے کے گئییں پیشا نہیں آیا نی پردیس وچ میرے پونوں نہ لے کے جائیں میں یتیم ہو جانی میرے امام برحق سواری تو نیچے آ گئے نے ننی سکینہ نو اٹھایا وے ننہ جروخ انور سکینہ نے باپ دے کندے تے رکھیا وے دوہاں ہتھاں دا گردن تو کلاوا ڈال لیا وے عرض کیتی ابو جی سانو کدے سہارے چھوڑ چلے ہو سانو مدینے شریف کون پہنچائے گا میرے امام برحق نے بیٹی نے تسلی دیتی ہے صبر دی تلقین فرمائی ہے بی بی فضا نو فرمایا فضا لے جاؤ میری بٹیا نو شہر بانو دی گود وچ ڈالو جس ویلے شہر بانو دے حوالے کیتا وے میرے امام سواری تے سوار ہوئے نے شمشیر حیدری پکڑی ہے نانا دی دستار بنی ہے سواری تے سوار ہو گئے سواری دا رخ کر بلاول کیتا وے کہ شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے جس ویلے میرے امام سواری تے سوار ہو گئے جس ویلے میدان کربلا پہنچے نے بس ہر پاسوں صدا بلند ہو رہی ہے کہ سارے قربان ہو گئے نے اجے حسین دے اندر اتنی طاقت سکت باقی ہے یک بار گرل حملہ کر دے وہ جڑا سامنے آندا وے گاجر مولی دی طرح کٹیا جا رہا وے واصل جہنم ہو رہا وے جڑا سامنے آندا دیر ہو جاندا وے لین کون آواز دیندا ہے بیا عمر بن سعد آواز دیندا ہے کہ یک بار گنل حملہ کر دے وہ کلے کلے لڑدے رہ جنگ ختم نہیں ہوئے گی ساڈا خاتمہ یقینی ہو جائے گا بس ہر پاسوں تیران دے مین لے پینے نیزیاں دیاں نیاں سدیاں ہو گئیاں نے ایک علی دا لال وچ کھلوتا ہے تے دشمن سجے کھبے ایک علی دا لال وچ کھلوتا ہے کہ دشمن سجے کھبے ہر کوفی دی حملے دا جواب دے رہے نے تلواراں بجلی دی طرح چمک رہیاں نے سید دے جسم تے گر رہیاں نے
آخر خولی آواز دیں شمر آواز دیندہ پیا بات ہے کہ تسی حسین نو گرا نہیں سکتے حسین نو ہرا نہیں سکتے حسین دی تلوار روک نہیں سکتے میں حسین دے باپ حیدر کرار نو ویکھیا وے حیدر کرار دی تلوار کیویں چل دی سی حیدر کرار دی تلوار نو کوئی روک نہیں سی سکدا علی دی تلوار روکن دا بس کوئی طریقہ سی ورنہ کوئی مائی دلال علی دی تلوار نہیں سی روک سکدا بس ایک ویلا سی جدوں علی دی تلوار رک دی سی پوچھیا کیویں رک دی سی کہندا جدوں آواز اذان دی آوندی سی علی دی تلوار رک جاندی سی اے علی دا پتر اے دی تلوار بھی انج نہیں رکنی کربلا وچ اذان آکھو ریت دے ٹیلے تے کھلو کے ایک کوفی کہندا ہے اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ تلوار ہاتھ وچے آواز آئی حی علی الصلاۃ حسین دی تلوار زمین تے گری ہے میرے حسین دی تلوار جدو زمین تے گری ہے بس کوفی دم دبا کے دنیا دے کتے کٹھے ہو گئے نے شمر ملون دوڑے آوے میرے حسین دا جسم زخمہ نل چھلنی ہو چکے آوے جتنے قرآن دے حرف نے میرے امام دے زخم جسم سے شمار تو بار نہیں جس وقت زمین تے آ گئے نے شمر دوڑے آوے چھاتی تے سواروں لگاوے فرمایا دنیا دے کتے پیچھے ہٹ جا تینوں پتہ نہیں کیڑی چھاتی ہے جڑا یہ ہو سینہ میں جڑا سینہ مصطفیٰ دے سینے نہ لگ دارے آوے دنیا دے کتے اپنا پلیت سینہ پیچھے کر لے تینوں پتہ نہیں میرے نانا نے مینوں دسیا سی حسین جڑا تیرا قاتل ہوئے گا ڈبے کتے وانگو دے جسم سے نشان ہونگے مینوں تیرا جسم نظر آ گیا وے تو میرا قاتل ہے تو میرا خون کرے گا تو مینوں شہید کرے گا کیونکہ تیرے جسم تے ڈبے کتے دے نشان نظر آ رہے ہیں پر ملونہ پیچھے میرے نانے دی دیتی ہوئی اذان دی لاج رکھ لین دے میرے امام کھڑے ہوئے نے خیال کیتا ہے پتہ نہیں کعبہ کیڑے پاسے ہو پوچھیا کعبہ کہ ربا کعبہ کیڑے پاسے ہو جواب آیا حسین آج تک تو کعبے نو تلاش کر داریا میں پر آج تیرا رب تیرے تے ناراضی ہے آج کعبہ تینو تلاش کرن کربلا وچ آوے گا کعبے دا نقشہ سامنے آیا وہ امام برحق کعبے نوے کے 2 رکعت نماز دی نیت فرمائی ہے سر سجدے دے اندر گیا وہ خشک گلے تے خنجر چلے آئے میرے امام شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون بس تھوڑا دنیا ہویاں نے سواریاں خالی پیاں ہویاں نے میرے امام دی سواری خالی دوڑ دی ہے خیمیاں دی اوٹ وچ ایک آوازہ بلند ہویا ہے سکینہ تیرے ابو سواریوں ٹک پہنی نی شہر بانوں لگ دے تیرا سہاگ لٹیا گیا نیند لگ دے سکینہ تو یتیم ہو گئی ہیں نیند لگ دے تیرے ابو دی سواری خالی نظر آ رہی ہے دروازہ خیمہ پہ ہمشیر کھڑی ہوگی دروازہ خیمہ پہ ہمشیر کھڑی ہوگی شبیر کے گلے پہ جب شمشیر چلی ہوگی میدان کربل دا ڈراؤنا تے کپ ہنیری رہنے ہر پاسے لاشاں پیاں بچ لاش امام حسین ایک بی بی پہ لاش تے بے کے روندی تو بڑی بے چینے لوگو درد غماں دی ماری سخی حسین دی بہنے اے کربلا کی خاک تو اس احسان کو نہ بھول تڑپی ہے تجھ پہ لاش جگر گوشہ بطول نہ یزید کا وہ ظلم رہا
نہ زیاد کا وہ ستم رہا، رہا زندہ تو نام حسین رہا، جسے زندہ کرتی ہے کربلا۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ حسینی وہ نہیں جیڑا حسینی مشن دا ساتھی نہیں، حسینی وہ ہے جیڑا حسینی مشن دا ساتھی ہے۔ حسینی مشن والا کون ہے؟ جدا ووٹ یزید وال نہ ہوئے، جدا ووٹ حسین وال ہوئے۔ تسی سمجھو گے ایڈی پاک محفل وچ ووٹاں دی گل ہو رہی ہے، میرے بھائی میں تیرے کو سیاسی ووٹ نہیں مانگدا پیا، حسین دا ووٹ نماز ہے۔ حسین دا ووٹ ڈٹ کے بولو، اچھا بولو، حسین دا ووٹ نماز ہے، حسین دا ووٹ قرآن ہے۔ 14 اگست آ رہی ہے، 2 دن بعد اتوار والے دن جتنے حسینی بیٹھے ہو اپنے دل دے نالے فیصلہ کرنا ہے، اپنے دل دے نالے پکا وعدہ کرنا ہے۔ میں نہیں وعدہ کرانا، نہ میں ہاتھ چکانے نے، میں تو انہوں صرف توجہ دوانی چاہنا۔ کڈا بدبخت بندہ ہے جڑا محرم میں واجے تے ڈھول وجا کے تے 14 اگست منا۔ بدبخت ہے کہ نہیں؟ ڈٹ کے بولو۔ حسینی اس چیز دا عہد کرن، اس رسم نو عزیز ختم کران، ایدہ کانٹا کران۔ ہندوانہ رسم اسی محرم دا احترام کران کہ محرم دے اندر واجے وجائے سن یزیدیاں نے، محرم دے اندر ڈھول وجائے سن یزیدی کتیاں نے، دب دبائے سن یزیدی کتے شمر۔ جدی توجہ ادھر ہوئے وہ 14 اگست اس طرح منا لے، جدی توجہ حسین وال ہوئے 14 اگست بھی مولا حسین دی یاد ہے جنا۔ تیرا وطن تے میرا وطن حسین دے وطن تو قربان ہے، حسین دا وطن لا اقسم بہذا البلد، فرمایا منو اس مدینے دی قسمیں سونیا جتھے تیرے پیر لگ دے۔ تے پاکستان مدینے نالو آلہ ہو سکدا نہیں، یہ مدینے دی خیرات ہے، مدینے دی مٹی دی بھی خیرات ہے۔ اس واسطے میرے بھائی اس ملک دا جشن ڈھول وجا کے نہیں وجانا، اس ملک دا جشن توتیاں تے واجے وجا کے نہیں منانا، حسینی بن کے دسنا ہے اسی حسین دے بھی شکر گزار ہاں، حسین دے نانے دے بھی شکر گزار۔ آخر دن در میں کہاں گا سارے نے کہنا یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی، سارے آکھن یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، الحمد کے اپنا تو ایمان بھی۔ بڑی سونی صورت دے اندر اس علاقے دی مدد کی تھی ساڑھے برخوردار حافظ محمد زہیب دی صورت دے اندر۔ میرے بیٹے دا دست و بازو بن کے رہو اور دین اسلام دا کام انج کرو جس طرح کرن دا حق ہوندہ ہے۔ علاقے دی فضا انج دی ہوئے کہ ونی کے انچ آن والا ویخ کے لوگاں نو سمجھ جائے تے کوئی حسین دا غلام رہن ہے۔ دست و بازو بنو، میرے بچے دا ہاتھ مضبوط رکھو، دین دا ساتھ دیو۔ اللہ تعالیٰ میری تو اڈی حاضری اپنی پاک بارگاہ قبول فرمائے، مولا حسین بھی منظور فرمان۔ وآخر دعوائیں الحمدللہ رب العالمین۔